فرماتا ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الى اهلها اللہ فرماتا جدی امانت ہوے نا اونوں دے دے اکھو تے آسمان ور ویکھ کے فرماتا نے اکبر تیری امانت سی دے دیتا قاسم تیری عباس امانت سی دے دیتا عباس تیری امانت تے دے دیتا چھوٹا جا اسگر تیری امانت یہ بھی دے دیتا او دے کی حوصلے سناواں جدے 6 مہینے دے پتر دی لاش دی گود وچ ہوے تے حلق چ تیر کھبیا ہوے تے پتر نکی جی زبان کڈ کے پیاسی باپ نو وکھاوے تے تیر آ کے لگے تے پتر زبان حال چ پچھے بابا مینوں آ پانی پلان لگے آئے سو تے کربلا دے میدان چ پتر دی لاش چکے خیال آیا سویر دی میں کسے دی لاش دی قبر نہیں بنائی سارے دیاں بوٹیاں ہی ہو گئیاں اصغر پترا میں تیری جاندیاں قبر نہ بنا جاواں پترا والے بیٹھے ہو کربلا دی تپدی ریت وچ میرے امام نے چھوٹی جی قبر بنائی تے او تپدی ریت وچ ایڈا سونا سید پتر لٹاؤں نو جی نہ کرے تے قبر تے بیٹھ کے روئی جا رہے تے قبر وال ویکھ کے فرماتے نے نہیں قبرے میں حسین تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلیا میں اپنا کلیجہ رکھ کے چلیا اصغر دا مٹھا چمکے نہ چمکے نہ چمکے رو کے فرماتے نے پترا دکھ مینوں ساریاں دا بڑا ہی پر تیرا مینوں سب تو بہت دکھ ہی کیونکہ سارے جاندی واری کچھ نہ کچھ کہہ کے گئے نے تو تے جاندی واری بابا بھی نہیں کہتا امام نے علی اصغر نو اٹھایا تے قبر چ رکھیا دل نہ کرے کہ قبر دی تپی لے تے پتر دے چہرے تے ڈالا نیویں ہو کے تے پتر دا مٹھا چمکے تے رو کے فرمان لگے اصغر پترا قبر چ کلیاں ڈر کے رومی نہ تیرا بابا تیرے پیچھے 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 آیا ہونا میرے امام نے نکھی جی قبر بنائی نکھی جی قبر بنا کے نا نکھی جی قبر خود سرکار ثابت علی اصغر نو وچ دفنا دیتا تے اٹھ کے آکھیا لے او مالکا جویں رضا تیری دامن چاڑ حسین وکھا دے پنگوڑے چ میں چکے لیا کے قربان کرا دیتا میں سارا کچھ حج دیواں گا قدرت والے میرے نال بھی وعدہ کر قیامت تک لکھاں یزیدی آ جان میرے نانے دا دین نہ ڈولن دے اج جنیاں قربانیاں لینیاں حسین کولوں لے لے میرے نانے دا دین نہ ڈولے نوجوان بکڑا کڑا رنگ پیش کرا اصغر دی قبر بنا کے خیمے والا ہے میرے امام نے ویکھا کہ خیمے دے باہر ایک عجیب جی شکل دا انسان کھڑا ہے قریب آ کے فرماتے نے تینوں نہیں پتہ اندر پردہ دار سیدزادیاں تو کون ہے نے ہاتھ جوڑ کے عرض کیتی حضور میں کوئی بیگانہ تے نہیں تہاڈے نانے دا نوکر ہاں عرض کیتی سونیا میں انسان نہیں میں جن جنات دا سردار ہاں انہاں جنات دی اولاد چواں جنہاں تہاڈے نانے دا کلمہ پڑھیا تے اللہ نے سورج جن نازل فرمائی آپ نے فرمایا کدھر آئے اس جن دا نام سی ظافر جن ظافر کہن لگا سنیا اج تیرے پترا دی قربانی ویکھ کے جنہاں دیاں وی چیخاں نکل گئیاں میں جنہاں دا نمائندہ بن کے آیا کہ کدے اجازت دے نا تے او جڑی نہر فرات ہے نا او نہر فرات نو میں اس طرح کر کے اپنا کندھا پانی نو لگاواں تے پانی دا سارا رخ تیرے خیمے ول مڑ دیواں تیرے امام نے جن نو پھڑ کے سینے نال لگایا سینے لگا کے فرمان لگے جیدا کلمہ پڑھ کے تو اینیاں طاقتاں لئی نا او دے موڑیاں تے میں کھیڑدا رہاں فرمایا تو تے کندھے دی گل کرنا نا میں حسین کوئی بے اختیارا نہیں کربلا بیٹھا فرمایا میں اپنے خیمے دے بوئے چ کھلو کے انج کر کے پانی نو اشارہ کراں نا تے پانی اپنی حداں توڑ کے تے میرے خیمے دے وچوں گزر کے جا دے او جن نے ہتھ جوڑ کے عرض کیتی سونیا طاقت اینیاں تے پتر پیاسے ہی مروا سی تے سونیا جاندی واری نبی دی امت نو دس جانا پھر کربلا کی لینا ہے آپ ظافر سینے لگا کے فرمان لگے جو کچھ ہوندا ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندا